میں نے بات کی علماء دیوبند کی، سنیے گا، سبق سنیے گا، توجہ کرنا۔ نوری مکھڑا تے زلفانے کالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ نوری مکھڑا تے زلفانے کالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ نوری مکھڑا تے زلفانے کالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ نوری مکھڑا تے زلفانے کالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود۔ ایک پیر صاحب ناراض نہ ہوئے، مفکی نہیں کرنی۔ ایک پیر صاحب ایک گاؤں میں گئے، نہیں پیران تھے، گالی پیران دی ہے۔ آج کل پیر بڑا رگڑے کٹی جا رہے ہیں، کچھ پیرنیاں رگڑے کٹی جا رہے ہیں، کچھ پیر رگڑے کٹی جا رہے ہیں۔ سناؤ ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ پیر صاحب ایک پنڈ وچ گئے، حضرت پنڈ وچ جدوں پہنچے تے لوکاں بیٹھ جو بچے، ادھر بندہ صرف وہ آوے جنہیں پیسے پنانے ہو، باقی بیٹھ رہے، وہ بھی پچھوں دی، آپ پچھوں دی آؤ گے، کیونکہ ادھر میری نظر پہندی ہے تو میرے منہ پانی آ جائے۔ ذرا سناؤ سبحان اللہ۔ پیر صاحب جدوں پنڈ وچ پہنچے تو مرید کہنے لگے پیر صاحب بڑا مسئلہ ہے ساڑھے نال، ساڑھا مسئلہ حل کرو۔ بزرگو توجہ میرے پاس اللہ تو راضی رکھے ماشاءاللہ۔ یہ تہاڈی جڑی محبت ہے نا، اللہ انہاں سارے نوں کرنے دی توفیق دے۔ ذرا سنیے گا بات، توجہ کیجیے گا۔ کیا مسئلہ ہے؟ انہوں نے کہا جی پیر صاحب بارش نہیں ہو رہی۔ پیر صاحب نے کہا کوئی مسئلہ ہی نہیں، بارش ہی بارش۔ رات کو جب سارے مرید سو گئے، وہ گاؤں والے سو گئے، تو پیر صاحب اس گاؤں کے ساتھ سے نا ایک نہر پانی کی جا رہی تھی، تو اپنے مریدوں سے کہا، 10-12 مرید تھے جو پکے مرید تھے پیر صاحب کے، ان کو کہا کہ بالٹیاں پانی کی لے لو، یہ اس گاؤں میں اس نہر سے بھر بھر کے پورے گاؤں میں پانی پانی کر دو، چھتوں پہ بھی پانی ڈال دو، گلیوں میں بھی پانی ڈال دو۔ صبح جب لوگ اٹھے تو انہوں نے دیکھا تو پورے گاؤں میں پانی پانی، بڑے خوش ہوئے، بڑے پہنچے ہوئے پیر ہیں۔ تو وہاں پہ پیر صاحب نے پھر صبح ناشتہ کیا، بڑا ٹیٹ فیٹ ناشتہ کرنے کے بعد شام کو دوسرے گاؤں میں پہنچ گئے۔ رات ادھر جب پہنچے تو ان گاؤں والوں کو پتہ چلا کہ پچھلے گاؤں میں بارش ہوئی ہے تو ہمارے پاس نہیں ہوئی۔ انہوں نے کہا پیر صاحب مہربانی کرو، پچھلے گرام اس سے بارش ہو گئی تو ساڑھے کل نہیں ہوئی، کو مہربانی کرو ساڑھے حالتے رحم کرو، اتنے بھی بارش کرو۔ پیر صاحب نے کہا مسئلہ ہی کوئی، آپ سوئے تو صحیح، بارش ہی بارش۔ ایک مرید کہنے لگا پیر صاحب خیال کرنا اللہ کا واسطہ ہے، رات کے بادل بڑے تھکے ہوئے ہیں۔ ادھر تو اللہ نے بارش کی ہے، آپ کیوں تھکے ہوئے ہیں؟ کہو سبحان اللہ۔ اللہ کی رضا کے لیے کہو سبحان اللہ۔ شعر جو میں پڑھنے لگا ہوں پوری توجہ کیجئے گا، دیوانوں کے لیے، پروانوں کے لیے۔ نوری مکھڑا تے زلفانے کالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ سب نالوں سچا نالے اونچا عہدہ لائے، سب نالوں سچا نالے اونچا عہدہ لائے، سب نالوں سچا نالے اونچا عہدہ لائے۔ رب بھیج جندے تے درود تے سلام، رب بھیج جندے تے درود تے سلام۔ لے لے نام تیرا، لے لے نام تیرا محفلاں سجا دیاں، لے لے نام تیرا محفلاں سجا دیاں۔ رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ دوستو نصیب ہوئے حاضری مدینے
अखियां दी प्यास बुझे ठंड पवे सीने विच ओ वेखा रज रज के रोज़े दियां जालियां रज रज के रोज़े दियां जालियां रब भेजदा दरोज़ दियां लालियां रब भेजदा दरोज़ दियां आशिको वेख लबो मेरा जवानी राते आशिको वेख लबो मेरा जवानी राते आशिको वेख लवो मेरा जवानी राते रब नाल सोने दी अज मुलाकाते रब नाल सोने दी अज मुलाकाते ओने मनिया ते इन्हां ने मना लिया रब भेजदा दरोज़ दियां डालियां रब भेजदा दरोज़ दियां डालियां नूरी मुखड़ा ते जुल्फाने कालियां रब भेजदा दरोज़ दियां डालियां यूसुफ नूं वेख गईयां उंगलियां कट्टियां यूसुफ नूं वेख गईयां उंगलियां कट्टियां इस गांव का नाम क्या है? सेठों वाली बस्ती इसकी सेठों वाली बस्ती सेठों वाली सेठ बैठे ने तां ही ते बोलते नहीं पे कोई मेरी तरह गरीब हो गया ते खुशी नाल बोले ओ सेठो अल्लाह दी रजा वास्ते बोलो आखो सुभान अल्लाह अल्लाह खुश हो गए तवज्जो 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 सिर्फ दीवाने परवाने मस्ताने मेरा दूसरा शेर एक मिनट ये जो सेठ बैठे हैं नाराज नहीं होना सारे मेरे लिए काबिल एहतराम है जितने लोग बैठे हैं अल्लाह सबसे राजी हो जाए अल्लाह आप सबसे खुश हो जाए दूसरा जुमला जो मैं कहने लगा हूँ दूसरा जिनके हाथ सलामत हैं जिनके बाजू सलामत है मेरा दूसरा शेर सुनो अगर अच्छा लगे तो हाथ बुलंद करना मुझे पता चल जाएगा नहीं तो मैं छोड़ दूंगा बोलना शायद इमरान हाफिज साहब के हवाले कर दूंगा बिल्कुल नहीं पढ़ूंगा तीसरा शेर अभी सुन लो तवज्जो करना वादे का मैं भी पक्का हूँ वादे के आप भी पक्के हैं देखना मजबूत रहना पक्के रहना शेर सुनना तवज्जो करना यूसुफ नूं वेख गईयां उंगलियां कट्टियां यूसुफ नूं अगली बात तवज्जो करना यूसुफ नूं वेख गईयां उंगलियां कट्टियां यूसुफ नूं वेख गईयां उंगलियां कट्टियां आका दे आशिकां जानवार सटियां जानवार सटिया जानवार सटिया ओ जान सारा ने शहादता ने पालिया रब भेजदा दरोज़ दियां डालियां भेजदा दरोज़ दियां डालियां नूरी मुखड़ा ते जुल्फाने कालियां रब भेजदा दरोज़ दियां डालियां सोनिया यार तेरे बड़े बाकमाल ने माशाअल्लाह जिया की एक मिनट मैंने जरा ये शलवार उसे कर यकीन करो बड़ा सख्त फतवा लगा ये अल्लाह करे कि ये टखने नंगे करने की अल्लाह तौफीक अता करे बड़ा सख्त मसला है याद रखना ज़हन में इस बात को रखना अल्लाह के घर में बैठे हो तो ये बहुत सख्त मसला है इसमें बड़ी पकड़ है अब तवज्जो करना जो शेर मैं पढ़ने लगा हूँ मेरा खड़े होने का मकसद है ये भागने के लिए मैं खड़ा नहीं हुआ ये सिर्फ जज्बात में खड़ा हुआ कहो सुभान अल्लाह सोनिया यार तेरे बड़े बाकमाल ने सोनिया
اے یار تیرے بڑے با مزہ نہ آئے تو پیسے واپس توجہ کرنا سونیا اے یار تیرے بڑے با کمال نے سونیا اے یار تیرے بڑے با کمال نے غارت مزارہ تک تیرے نال مزارہ تک تیرے نال نے غارہ تو مزارہ تک تیرے نال نے او تیرے یار خوب یاریاں نے بھالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں لیاقت اصحاب ساڈے دل دا قرار نے لیاقت اصحاب ساڈے دل دا قرار نے ابو بکر عمر غنی حیدر قرار نے ابو بکر عمر غنی حیدر قرار نے او جنہ تیریاں خلافتاں سنبھالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں او نوری مکھڑا دے زلفاں نے کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں نوری مکھڑا دے زلفاں نے کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں عاشقاں حضور دیاں محفلاں سجایا کر عاشقاں حضور دیاں محفلاں سجایا کر عاشقاں حضور دیاں محفلاں سجایا کر دن رات سونے دے درود تو پہنچایا کر دن رات سونے دے درود تو پہنچایا کر گھر رہن گیا سدا خوشحال گھر رہن گیا سدا خوشحالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں او نوری مکھڑا تے زلفاں نکالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں